بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو، پنجاب پاکستان دا اہم تے وڈا صوبہ اے۔ اس خطے دے وسن والیاں ہمیشہ پاکستان دے تحفظ تے اتحاد لئی قربانیاں دی روایت پالی اے۔ پنجاب دا کوئی وی شہر ہووے، اوتھے بیگانی بولی بولن والے تے دوجی ثقافت نال تعلق رکھن والیاں نوں کدی اوپرا پن محسوس نہیں ہویا۔ ایہہ محبت کرن والیاں دا اوہ خطہ اے جنہے طعنے سن کے وی کدی گلہ یا شکایت نہیں کیتی۔ اپنے حصے دا پانی ہووے یا وسائل دی ونڈ، پنجاب نے وڈا ہون دا ثبوت دیندیاں ہمیشہ دوجے صوبیاں نال محبت دا اظہار کیتا اے۔ ایہہ وکھری گل اے کہ ملک دے بہت سارے حصے اجیہے وی نیں جتھے پنجابی ہونا جرم تے پنجابی بولنا موت نوں دعوت دینا اے۔ پنجابیاں نے ایہناں علاقیاں توں اپنے مزدور پتراں دیاں لاشاں دے تحفے وصول کیتے، فیر وی اپنے ہنجو اپنیاں اکھاں وچ لکو کے ایہناں لاشاں نوں نفرت دی علامت نہیں بنن دتا۔ پنجابیاں کدے وی اپنے پتراں دیاں رت چ رنگیاں قمیضاں نوں نفرت دے جھنڈے نہیں بنایا۔ ایہہ محبت کرن والیاں دا خطہ اے۔ ایتھے نفرت دا بی پنپ ای نہیں سکدا۔ ایتھوں دے وسنیک کھلے دلاں دے مالک نیں۔ اوہ دوجیاں نوں اہمیت دینا وی جاندے نیں تے قربانی دی ہر رسم توں وی واقف نیں۔ پر ایہدا مطلب ایہہ نہیں کہ تسیں جدوں چاہو پنجاب دی ثقافت، بولی تے ایہدے حقوق اتے شب خون مارن دی منصوبہ بندی کر لو تے جدوں چاہو ایہدے وسنیکاں دے حق اتے ڈاکے مارن لگ پوو۔ پنجابیاں نے بہت کجھ برداشت کیتا اے، پر ہن پنجاب وی اپنے حقوق چاہندا اے، خاص طور تے اس ظلم دا حساب جیہڑا ایہدی رہتل تے بولی نوں مار مکان دیاں کوششاں نال کیتا گیا اے۔ پنجاب دے وسنیک سرکاراں توں پچھنا چاہندے نیں کہ آخر کی وجہ اے کہ تسیں پنجابی بولی تے رہتل نال اجیہا سلوک کر رہے او جیویں ایہہ محکوماں دا خطہ اے تے تسیں آ کے ایتھوں دے رہن والیاں نوں اپنا غلام بنا لیا اے۔ ایہہ حرام خور بیوروکریسی ہووے یا بدبخت سیاسی ایلیٹ، ایہناں سب نے رل کے پنجابی زبان بولن والیاں، لکھن والیاں تے اس بولی دا جھنڈا چکن والیاں نال دشمناں والا سلوک کیتا اے۔ اج پنجابی بولی نصاب وچ شامل تے ہے، پر ایہنوں سندھی دی طرح لازمی مضمون دے طور تے نہیں پڑھایا جا رہیا تے نہ ای سندھی یا پشتو دی طرح اس بولی نال رزق روٹی نوں جوڑیا گیا اے۔ حالانکہ پنجابی رہتل، دانش تے فکر کسے وی دوجی زبان توں ہرگز گھٹ نہیں۔ اس زبان نال وارث تے بلھا جڑے نیں۔ شاہ حسین تے میاں محمد بخش دا رشتہ وی اسے بولی وچ پرویا ہویا اے۔ نانک تے باہو دی بولی دوجے درجے دی بولی کیویں ہو سکدی اے؟ دوجے درجے دے تے اوہ دماغ نیں جنہاں اس بولی نوں مکان دی پوری کوشش کیتی، پر اوہناں دا اپنا ای منہ کالا ہویا تے کردار اتے لعنتاں ورھیاں۔ جتھے پنجابی بولی تے رہتل نوں نقصان پہنچان دیاں سازشاں کیتیاں گئیاں، اوتھے ای پنجابی صحافت نوں جڑوں مکان دی سازش وی رچائی گئی۔ حسین نقی صاحب سمیت جنہے وی پنجابی اخبار کڈھن دی کوشش کیتی، ایہناں بدمست سوراں اوہدا حقہ پانی بند کرن دے چالے شروع کر دتے۔ بیوروکریسی دے بجو ہون یا سرکاراں دے اختیار دی ٹاہنی تے بیٹھے الو یا الو دے پٹھے، ایہناں پنجابی صحافت دی جڑ پٹن لئی ہر تھاں دا ٹل لایا، پر پنجاب دے غیرت مند پتراں ایہہ جھنڈا نیواں نہیں ہون دتا۔ اج وی روزنامہ بھلیکھا، روزنامہ لوکائی تے ناگ منی جیہے پنجابی پرچے ایہناں دی ہک اتے دیوا بال کے شائع ہو رہے نیں۔ ہن جدوں تبدیلی سرکار دی حکومت اے، ساڈیاں امیداں دا مرکز وی عمران خان اے، تے فیر ایہہ امید وی بجھدی اے کہ شاید ہن ای پنجابی زبان تے پنجابی صحافت نوں اوہدا جائز حق مل جائے۔ اج پنجاب اسمبلی دا سپیکر اس دھرتی دا اوہ پتر اے جنہے اپنی وزارت اعلیٰ دے دور وچ ماں بولی وچ چھپن والے اخباراں لئی 5% اشتہاراں دا کوٹا مقرر کیتا سی۔ ایہہ اشتہار پنجابی اخباراں نوں ملدے وی رہے۔ پر جدوں پرویز رشید جیہے سازشی تے گھٹیا لوک تے محی الدین وانی جیہے ایہناں دے گماشتے وزارت اطلاعات چ آئے تے فیر اشتہار تے گھٹ ہو ای گئے، پر نال پنجابی صحافت نوں مار مکان دیاں سازشاں وی اپنے عروج تے پہنچ گئیاں۔ روزنامہ بھلیکھا نے ایہناں سازشیاں دا مقابلہ بڑی بہادری تے جوانمردی نال کیتا، سر نیواں نہیں کیتا۔ ہمت تے حوصلے نال معاشی نقصان برداشت کر کے وی ایہہ بھار چکیا۔ پنجاب دی دھرتی تے رہتل دے دشمناں نال پوری طرح متھا لایا۔ میں سمجھنا کہ اج پنجاب دی حکومت اوہناں ہتھاں چ اے جیہڑے پنجابی نال پیار کرن والے لوک نیں۔ فواد چوہدری تے فیاض الحسن چوہان وی پنجاب دے غیرت مند پتر نیں۔ اوہ اپنے تھلے بیٹھے اشتہار ونڈدے اس مافیا اتے وی ضرور نظر رکھن جنہاں نوں اوہناں دے ناں تے کمیشن اکٹھا کرن تے آؤندا اے، پر ماں بولی وچ چھپن والے اخباراں نوں جائز حق دیندیاں موت پیندی اے۔ فواد چوہدری تے فیاض الحسن چوہان ہوراں نوں وی یقینی طور اتے پنجابی بولی نال محبت تے پیار اے۔ اوہ اس نازک تے حساس رشتے نوں پالن دا سلیقہ وی جاندے ہون گے۔ بس گل ایہہ عملی اقدامات دی۔ اسیں اوہناں توں امید کرنے آں کہ اوہ پنجابی صحافت نوں اوہدا جائز حق دین دے نال نال پنجابی ہون دا ثبوت وی دین، جیہڑا کسے وڈے فخر توں گھٹ نہیں۔ پنجابی دی سیوا کرن والے جواناں نوں سلام تے ماں بولی دے خلاف سازشاں دا حصہ بنن والے بے غیرتاں اتے لکھ لکھ لعنتاں۔ اجازت دیو، اللہ بیلی۔